او میں گبھرو شیر پنجاب دا۔ او میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ میں گبھرو شیر پنجاب دا، مینوں جگ سارا اے جاندا۔ او میرے لوہیا دنیا مندی۔ میرا چینل ہے، میری ویڈیو ہونی چاہیدی ہے۔ السلام علیکم دوستو، welcome to Punjabi شوق۔ تے دوستو، حاضر ہاں تہاڈے اپنا یوٹیوب چینل پنجابی شوق تے۔ تے دوستو، جس طرح تہانوں دسیا سیگا کہ اک چک رام دوالی دے وچ حاضر ہوئے آں، ون بائی ون تسیں گلٹیر دیاں ویڈیوز دیکھیاں تے بہت ہی زیادہ شوقین نیں ایتھے دے لوک۔ میرے تے حساب نال پورے پنڈ نے گلٹیریے رکھے آ۔ جدوں اوہناں نوں پتا چلا کہ گراؤنڈ دے وچ پنجابی شوق والے آئے آ تے ون بائی ون ہر بندہ جیہڑا اپنا نا جانور لے کے آیا کہ ارسلان بھائی، اسیں وی اپنا شوق دکھاؤنا چاہندے آں۔ دوستو، شوق چھوٹا ہووے یا وڈا ہووے، شوق شوق ہوندا وا۔ شوق دی قدر کرنی چاہیدی اور شوقین دی وی قدر کرنی چاہیدی ہے۔ تسیں میری پچھلی ویڈیوز دیکھی ہونی ہے کہ میں اک سینڈو دی ویڈیو بنائی سیگی، سینڈو میل ریڈ کلر دا گلٹیر۔ تے اوتھے ویڈیو تے موجود ایہہ بچہ جیہڑا ہیگا وا، ایہنے دیکھیا کہ ارسلان بھائی کہہ رہے کہ لال کلر جیہڑا بڑا نایاب ہیگا، تے اوہنے کہیا جی میرے کول وی لال کلر ہیگا۔ میں کہیا تسیں وی لے کے آؤ، تہاڈی وی ویڈیو بناؤنے آں، تہاڈا وی شوق جیہڑا دوستاں نوں دکھاؤنے آں۔ کیونکہ ساڈا تے مقصد ہی ایہی ہے، ساڈا مقصد ایہہ نہیں ہیگا کہ اسیں بہت وڈے وڈے شکاریاں کول جائیے، ساڈا مقصد ایہہ ہے کہ اسیں گراؤنڈ لیول توں وی شوق اپر لے کے آئیے۔ تے شہزادے نال ملوانے آں اور دیکھ سکدے او تسیں ایہناں دو جانور ویڈیو چ رکھے آ، نال اک فیمیل وی ہیگی اے، تہانوں کیمرہ مین دکھان ذرا۔ تے راحیل بھائی، چیک کرایو ذرا ادھر کیمرہ مین اپنا۔ بندے نے دو دو بچے رکھے، اک فیمیل رکھی ہے گلٹیر تے اک نال اوہنے اپنا ریڈ کلر دا میل آ۔ تے دوناں دی ڈیٹیل ایہدے کول پچھ کے دسدے آں شہزادے کول، کدوں دا شوق کر رہیا ہیگا۔ اور لگ تے رہیا بڑا اچھا شوق کر رہیا، پتا نہیں لڑان دا شوق ہے ایہنوں یا کی متعلق ہیگی ہے۔ تے دوستو، ویڈیو نوں اینڈ تک ویکھو فیر، تے تہانوں اپنا ملوانے آں بھائی نال، نام پچھدے آں، علاقہ تہانوں پتا چل گیا، اک چک رام دوالی، اور ڈاگز دی کنی عمر ہو گئی ہے، کدوں دا شوق کر رہیا، ساریاں گلاں اپنی زبانی دسے گا۔ وعلیکم السلام۔ پیارے بھائی، سب توں پہلے اپنا نام دسو۔ محمد افضال۔ افضال بھائی، میں دوستاں نوں دسیا کہ جدوں میں سینڈو دی ویڈیو بنائی تے تسیں کہیا کہ ارسلان بھائی، میں وی اپنا کتا لے کے آنا لال کلر دا، تسیں کہیا بڑا نایاب آ۔ جی۔ تے دوست مندے آ کہ تیرے کول وی شہزادے اک نایاب چیز آ۔ ہاں جی۔ تے ایہہ سینڈو دا بچہ وا کہ مطلب توں باہروں لیا ہویا؟ کہ سینڈو پہلے دیکھیا، اوہدا بچہ وا کہ کتوں ہوروں لیا توں ایہہ؟ کتوں ہوروں لیا ہے۔ کتھوں منگوایا کتا؟ سندھ چوں۔ سندھ چوں۔ تے ڈر کاہتوں رہیا؟ دس، اچی بول۔ کن چلا دے بندیا، توں باڈی گارڈ ہر ویلے توں لائی ہے۔ گھبرائی توں ایویں جانا، دس۔ اچی بول۔ سندھ چوں لیا سی، سندھ چوں۔ ہاں، ایداں بول کہ بھائی سندھ چوں منگوایا وا۔ ادھر آ، کدھر کی لگیا؟ ایہہ دس، ایہہ مل خریدیا وا یا فری لیا؟ فری لیا ہے۔ فری لیا۔ تے فری دی قدر کر رہیا، سانبھ رہیا اچھے طریقے نال؟ ہاں جی۔ کنی عمر ہو گئی ایہدی؟ ایہدی 2 سال۔ 2 سال۔ 2 سال نال توں کر لیا، کی پانا ایہنوں، دس؟ ایہنوں روٹی سالن نال پائی دی اے یا چھچھڑے پا دئی دے آ یا اوجھڑی پا۔ اوجھڑی پا دینا تے چھچھڑے پا دینا ایہنوں۔ چھچھڑے ابال کے پاؤنا وا، کچے پا دینا؟ ابال کے۔ ہیں؟ ابال کے۔ ابال کے۔ اوہ کسے ہور نوں پھڑا دئیے فیر؟ نہیں، نہیں۔ تنگ کر رہیا دوستو۔ تے کی ناں رکھیا تسیں ایہدا؟ رونکی۔ راکی؟ رونکی۔ رونکی۔ RONKEY، Ronki. ایہہ رونکی کتے فلم توں ویکھ کے تے نہیں رکھیا کتے ناں؟ نہیں، نہیں۔ ہاں، کہ تینوں پسند سیگا؟ ہاں جی۔ شہزادے، تیرا بڑا اچھا شوق آ، واقعی تیرے کول نایاب نسل دا گلٹیر ہیگا وا، سندھ دی بریڈ آ۔ تے توں ایہنوں مطلب کس مقصد واسطے رکھیا؟ تہاڈے پورے پنڈ چ لوک کتے لڑواندے آ، تینوں لڑوان دا شوق آ کہ صرف رکھن دا شوق آ؟ نہیں، مینوں صرف رکھن دا ہی شوق ہے۔ لڑان دا تینوں شوق نہیں ہیگا؟ ہن جدوں تیری ویڈیو لوک دیکھن گے، جے لوک تینوں مطلب کہن کہ یار اسیں تیرے کول کتا خریدنا چاہنے آں، فیر توں ویچ دیں گا اوہناں نوں کی؟ نہیں۔ ہیں؟ جے تے لوک تینوں پیسیاں دی آفر کرن، یار 10,000 لے لا، 20,000، 50,000 لے لا، ویچ دیں گا فیر؟ کیوں نہیں ویچیں گا؟ میں صرف شوق رکھیا ہے۔ شوق تیرے کول سنبھال تے ہوندا نہیں، اللہ لے۔ نہیں، شوق تے توں کر رہیا، کتا تے تیرے کول سنبھال نہیں ہوندا، دس۔ ہیں؟ میرے نال بھارا تے ہن ہیگا ہی کتا۔ توں بھارا تے کچھ کھایا کر، توں چھچھڑے اوجھڑی اوہنوں پا دینا، اللہ دے بندیا۔ توں کوئی ہفتے بعد قیمہ آپ کھاویں، توں بھارا ہو جاویں۔ ٹھیک ہے۔ کی کہنا چاہنا دوستاں نوں کہ شوق کداں دا کرنا چاہیدا؟ شوق گلٹریے دا ٹھیک رہندا جی، بولی نالوں۔ اچھا، بولی نالوں گلٹریے دا شوق ٹھیک ہے۔ ہاں جی۔ شوق جدوں وی کرو، نسلی جانور دا کرو۔ جی، نسلی۔ مزہ آندا کہ نہیں؟ ہاں جی۔ اج دیکھ، تیرے کول نسلی جانور سی تے تیری ویڈیو پنجابی شوق دے ذریعے لوک وی دیکھن گے۔ ہاں جی۔ ایداں ہی آ؟ ٹھیک ہے۔ ساڈی ویڈیو ویکھیں گے کہ نہیں؟ دیکھاں گے۔ نیٹ چ لاؤنا وا؟ ہاں جی۔ یوٹیوب چ لاؤنا؟ جی۔ چل فیر ساڈی ویڈیو وی دیکھیا کریں گا۔ تے دوستو، اچھا، دائی لس کے کردا کی اے؟ ہاں جی؟ کردا کی اے؟ کتے سنبھالن توں علاوہ پڑھدا واں، کم کردا، کی کردا؟ میں جاب کردا۔ کتھے جاب کردا؟ فیکٹری دے وچ۔ فیکٹری دے وچ۔ فیکٹری جاب کر کے آ کے وی کتا سنبھالدا؟ ہاں جی۔ کیا بات ہے، وچ آ گیا منڈا۔ دوستو دیکھو کہ شوق جیہڑا وی ہیگا وا، تہانوں پتا کرنا تے مشکل ہوندا وا، بہرحال شہزادے دی محنت آ۔